تیرے میرے کملی والے آقا تو جدو شہزادے بیٹے دنیا تو تشریف لے کے چلے گئے وصال ہو گیا کملی والے آقا دے پتر دنیا تو چلے گئے تے حضور نو پتر دے جاون دا غم کافران دا سردار جدا نا آس بن وائل انہیں ویکھیا تے ٹریا کعبے دے اندر چلا گیا تے جا کے آخدا کافرو خبردار اج تو بعد کو محمد نو کچھ نہ کبے خبردار اج تو بعد محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دیا راما جے کنڈے نہ بچھایا جے انہاں چو ایک کافر بول کے آخدا تو انہاں دا کیتے کلمہ تا نہیں پڑھ لیا آس بن وائل بول کے آخدا نہیں میں کلمہ نہیں پڑھیا ایک بول کے آخدا جے کلمہ نہیں پڑھیا تے انہاں دی حمایت انہاں دے حق وچ کیوں بیا بولنا ہے آس بن وائل بول کے آخدا اکھی ویکھ آیا انہاں دا بیٹا دنیا تو چلا گیا آئے ہن معاذ اللہ ثم معاذ اللہ نبی دا ذکر بھی ختم ہو جانا ہے تے نبی دی نسل بھی ختم ہو جانی ہے سپرا کلونی والے انہیں دو مہینے مارے ایک آکھیا کہ نبی دا ذکر ختم ہو جانا ہے ایک مہینہ ماریا کہ نبی دی نسل ختم ہو جانی ہے گل چل دی تیرے میرے نبی نو کول آئی اگے پتر دے جاون دا غم ہن کافراں نے مہینہ ماریا تے دو غم اکٹھے ہو گئے میرے کملی والے آقا پریشان اللہ ویکھیا میرا یار پریشان ہے مینوں سچی دسو دنیا داراں دا یار ہوے تے یار دے کولوں یار پریشان نہیں ویکھیا جاندا تے جڑا ہووے ہی رب دا یار ہو کہ میں پریشان اپنے یار نو ویکھ سکدا اللہ نے یار نو تسلی دتی تے یار تے قرآن نازل کیتا ہن سبحان اللہ ہاتھ چوک کے بولو تے میں رب دا قرآن پڑھاواں انج نہیں انج ہاتھ کھڑا کر کے اونچی آواز نہ کہو سبحان اللہ یا اللہ ادھی راتوں رات ڈال گئی پچھلی راتی رحمت رب دی کرے بلند آبادہ بخشش منگن والے کارن کھلا ہے دروازہ بڑا ہی خوبصورت سونا ٹائم ہے اس وقت دعاواں جلد قبول ہوندیاں نے یا اللہ میں ہاتھ چوک کے دعا کرنا جڑا قرآن واسطے دوویں ہاتھ چوک کے اونچی آواز نہ سبحان اللہ بولے انج دا کرم فرما مدینہ طیبہ حاضری دین چلا جاوے تے یا اللہ ہن جڑا اس تو بھی اونچی آواز تے اونچا ہاتھ چوک کے سبحان اللہ بولے کلا نہیں سارے گھر والیاں دے نال عمرہ کرنا چلا جاوے تے یا اللہ ہن جڑا اس تو بھی اونچی آواز نہ تے اونچا ہاتھ چوک کے سبحان اللہ بولے محفل تو اٹھ کے جاوے تے رات نو اکھ لگے کملی والے آقا دی زیارت نصیب ہو جاوے تے یا اللہ ہن جڑا اس تو بھی اونچی آواز نال بولے اونوں جاگ دی اکھاں نہ سرکار دی زیارت نصیب فرما دے ہن مہربانی اے میں ذوق رکھو تے سنو قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر اللہ نے فرمایا کملی والے آئی اساں تینوں کوثر عطا کیتا ہے اساں تینوں کوثر عطا کیتا ہے اللہ فرمایا سونیا پریشان نہ ہوئی انہاں کافراں نے دو مہینے مارے نہیں ماد اللہ سرکار دا ذکر ختم ہو جانا ہے ماد اللہ سرکار دی نسل ختم ہو جانی ہے کیونکہ کافراں دا خیال ہے جنہاں دے پتر ہوندے نے ذکر بھی انہاں دا رہندا ہے جنہاں دی اولاد ہوندی ہے ذکر بھی انہاں دا جاری رہندا ہے اللہ فرمایا کملی والے آئی جے رب چاہے پترا والیاں دا بھی ذکر ختم کر دیندا ہے جے رب چاہے بغیر پترا دا بھی ذکر جاری کر لیندا ہے اللہ فرمایا کملی والے آئی کی ہویا دیا سا پتر لے لے آئے ورفانا لکا ذکرک تیرا انجدہ ذکر بلند کرانگا جگ بھی تیرا ذکر کریا کرے گا رب بھی تیرا ذکر کریا کرے ہن جنوں سمجھ آئیے نہ تو ایمان دادا یا ہاتھ کھڑا کر کے اچھی آواز نہ کبھی سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ ارشد بھائی تھوڑی جی نا جتھے مائک لگو اتھو تھوڑی جی کو کم کر دے ماشاءاللہ باقی بہت پیارا ہے میرے ویرانو ہور جلدی سمجھ آوے میں کی کہہ رہے ہیں ماشاءاللہ میں نے تو ہونو ساجد علی ساجد صاحب انجی لگتا جی میں محفل ہونے شروع ہوئی ہے ماشاءاللہ اللہ تعالیٰ سلامت رکھے انہا پہلا مہینہ ماریا کا ذکر ختم ہو جانا اللہ فرمایا سونیا وارا فان اللہ کا ذکر کی ہویا جی اسا پتر لے لیا
انج دے روحانی پتر دے دے مانگا جگ بھی محمد دا ذکر کرے گا تے رب بھی یار دا ذکر کرے گا اللہ فرمایا سونے پریشان نہ ہو پریشان نہ ہو ازاں ازل سے تیرے عشق کا ترانہ بنی نماز فقط تیری دید کا بہانہ بنی سونے پریشان نہ ہو لو جی پہلی تسلی مل گئی ذکر جاری رہنا ہے ہن دوسری تسلی ملن لگی ہے اللہ فرمایا سونے انہاں نے مینا ماریا ماد اللہ نسل ختم ہو جانی ہے اللہ نے یار نو تسلی دیتی تے اس تو اگلی گل بھی کیتی پھر پڑھیے قرآن بھائی ہاتھ کھڑا کر کے بولو یار سبحان اللہ یقین جانو ہن تواڈے سبحان اللہ ویکھ کے میرا دل کردا میں تھوڑے وقت جو چوکھیاں گلاں سنا کے جاواں بھائی تانوں اللہ کریم نے ارشاد فرمایا ان شانئک هو الابتر اللہ فرمایا کملی والے آئے ان کافران میں نہ مارے آئے ماد اللہ محمدی نسل ختم ہو جانی ہے اللہ فرمایا کملی والے آئے اسی تیرے دشمن یہ بتر کر کے مارا گئی تیرے دشمن دی نسل مکا دے آگئی سونے اسی تیری نسل فاطمہ جو ٹھورا گئی تیری نسل رب خود جاری فرمان گئی اللہ فرمائے سونیا پریشان نہ آئی آؤ ذرا کربلا دے میدان دے جدل آ جائی ادھر یزید دے 14 پتر نہیں میرے حسین کوئی چھڑے آئے کربلا دے اندر بیمار کربلا آئے جنہوں لوگ امام زین العابدین کہندے نہیں ادھر 14 نے ادھر ایک انہاں 14 جو آج ایک بھی نظر نہیں آ رہے آئی لیکن آج گلی گلی سید نہیں اللہ فرمایا سونیا تیری انجدی نسل ٹھوراگا گلی گلی سید ہونگے ہر پنڈ وچ سید ہونگے ہر شہر وچ سید ہونگے ہر ملک وچ سید ہونگے جدوں بھی کوئی سید آئے گا لوگ سید نو ویکھ کے آکھنگے آجڑا سید آل نبی دیے اولاد علی دی رسالت نعرہ تحقیق نعرہ فرمایا سونے پریشان نہ ہو تیری نسل رب خود ٹورے گا آج بیکھ لو پھر ہر پاسے سید نظر ہارے تو جدو بھی کوئی سید ملدا کی کہنے آل نبی دیئے تو اولاد علی دیئے آل نبی دیئے اولاد علی دیئے میرا دل کردہ میں دا ترجمہ حضرت میاں محمد بخش دے کو لو کروا کے دے مجھے سبحان اللہ فرما دے وہ دے میاں صاحب رحمت اللہ علیہ کلم اٹھائی تے آپ فرما دینے آل نبی دی آل نبی دی تے اولاد علی دی تے صورت شکل اینا دی نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جان دی آل نبی تے اولاد علی دی تے صورت شکل دی نام لیاں لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جان دی سبحان اللہ بولا جائے پرید دی گل سنا میں ایک اور بھی میں تو جلدی نہ گرامی قدر حضرات حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دینے او امام علی مقام دی ایک گل کریے تو پھر جب توڑا ذوق نے اجازت دیتی تو شہادت بھی سنا ہوں گرامی قدر حضرات حضرت عبداللہ ابن عباس فرما دینے میں بڑی توجہ دا توڑا طلبگار ہوں آپ فرما دینے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی عادت مبارکہ اے ہوندی سی کہ حضور جدوں بھی نماز پڑھان دے نا تے نماز دا سلام پھیر کے تے اپنا چہرہ صحابہ والا کر لیندے
میں جملہ دے لگا جے دل اجازت دوے تے ٹھل دے آجے سبحان اللہ دی جے دل اجازت دوے سمجھ آوے تے حضرت عبداللہ ابن عباس فرماندے نے کتاب چ میں الفاظ پڑھے جدو سرکار سلام پھر کے اپنا چہرہ صحابہ والا کر دینا تے فرماندے نے رب کعبہ دی قسم ہے حضور جدو چہرہ صحابہ والا کر دے جنہ صحابہ دے دکھ ہوندے سن حضور دا چہرہ وے کے اونا دیتے دکھ ہی مک جاندے سن اس تو اگلا لفظ بھی میں کتاب سے پڑھیا فرماندے نے دکھ بھی مٹ جاندے تا جڑا حضور دا چہرہ ویک دا جے کسے نو بھوک ہوندی نا حضور دا چہرہ ویک او دی تے بھوک ہی مک جاندی ہے او دی بھوک مٹ جاندی ہے حضرت غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ کلم اٹھائی تے آپ فرماندے نے 3 مہینے 3 مہینے اے بھائی خلقت ارجی تے ویخ یوسف کنانی پر جنہ محمد عربی ڈیٹھا پر جنہ محمد عربی ڈیٹھا اور رج گئے دوں بھی جہانی اے محرم راز حقیقت دے او راز حقیقت اے کھول دے نہیں پر جنہ نہیں ڈٹھا او کرن گلان جنہ بیخ لیا او بول دے نہیں فرماندے نے حضور دا چہرہ ویکھ کے جنہ دے دکھ ہوندے دکھ بھی مک جاندے تے بھوک بھی مک جاندی اچھا میرے سرکار جدو چہرہ صحابہ والا فرماندے نا تے صحابہ والا چہرہ کر کے میرے آقا بیٹھ جاندے اس تو اگلی ان پرید دی گل دین لگا میں بڑے آرام نہ سمجھان لگا اے جدو چہرہ صحابہ والا کر دینا تے صحابہ ویکھ کے خوش ہوندے معمول چلدا رہیا حضرت عبداللہ ابن عباس فرماندے نے ایک دن میں بڑا حیران ہویا ہن توجہ میرے پر رکھیا جی حضرت عبداللہ ابن عباس فرماندے نے کملی والے آقا نے نماز پڑھائی نماز پڑھا کے سلام پھیرے آئے اج چہرہ صحابہ والا کر کے بیٹھے کوئی نہیں میرے کملی والے آنکھاں کھڑے ہو گئے جلدی دے نال مولا علی دا بازو پکڑے آئے مولا علی دا بازو پکڑ کے ٹھڑ دے جا رہے چنے اوٹھ والے ہو میں نو سچی دسی آجے اگے علی ہے پیچھے نبی ہے اگے نبی ہے پیچھے علی ہے اگے نبی ہے پیچھے علی ہے میں نو سچی دسی آجے او کڈے کو سونے لگ دے ہون گئے اگے نبی پیا ٹردہ ہے پیچھے علی پیا ٹردہ او دو میں ویر ٹردے ہون گے کڈے سونے لگ دے ہون گئی حضور ٹردے جا رہی جدو مولا علی دا دروازہ آگے آئی میرے آقا نے فرمایا علی اپنے بوہے دے باہر کھڑا ہو جا اندر نہیں آنا نہ کسے ہور نو اندر آن دینا آئی مولا علی نے عرض کی تھی کملی والے آئی اے علی دا دروازہ آئے تسی اندر چلے ہو علی اپنے بوہے وچ نہ آئے میرے آقا نے فرمایا علی اندر حسین دی ولادت ہوئی ہے عرشاں تو فرشتے محمد نو مبارک دینا ہے میرے آقا نے فرمایا علی اپنے بوہے دے باہر کھڑا ہو جا میرے آقا نے فرمایا نہ تو خود اندر آنا ہے تے نہ کسے ہور نو آن دینا یا رسول اللہ میرا بوہا میں آنا اندر آما میرے آقا نے فرمایا علی نہیں اندر حسین دی ولادت ہوئی ہے عرشوں تو فرشتے من حسین دی مبارک دے آئے
ہن میں جملہ بڑا آسان کر کے اگلا جملہ دین لگا، توجہ میرے پر رکھے حاجے۔ اے مولا علی اتنے کھڑے نے، حضور اندر چلے گئے، تھوڑی دیر گزری نا تے تاجدار صداقت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یار تو بغیر دے دینا نہ لگا تے حضور نو لب دے مولا علی دے چوکھڑ دروازے تے آگے تے مولا علی نو آکے پوچھ دینے حضور کدھر گئے نے؟ تے مولا علی اگو فرمان لگے حضور اندر گئے نے میرے گھر دے اندر۔ تے حضور نے فرمایا علی نہ تو خود ہونا ہے تے نہ کسی نو آن دینا ہے۔ تے حضرت ابو بکر صدیق بول کے آخر دینے کیا سرکار نے انج آکھیا جی ابو بکر آیا تے انہوں بھی نہیں اندر آن دینا؟ دے ابو بکر آیا تے انہوں بھی نہیں آن دینا؟ اجی میں توڑے چہرے تے مسکراہٹ آئیے نہ میں کتاب چے پڑھیا انج ہی حضرت مولا علی شیر خدا دے چہرے تے بھی گل سن کے مسکراہٹ آئی سی۔ تے مولا علی فرمان لگے نبی پاک نے انج تے نہیں آکھیا تے ابو بکر آیا تے انہوں بھی نہیں اندر آن دینا۔ تے مولا علی تے جدو اتنی گل آکھی نا تے ابو بکر صدیق چپ ہو گئے تے بول کے آخر دینا جی حضور نے منع کیتا تے میں بھی نہیں جاندا۔ تھوڑی دیر گزری نا تے مولا علی شیر خدا حضرت ابو بکر صدیق نو بول کے آخر دینے ابو بکر جی تانوں کہ حیرانگی والی گل نہ سناواں؟ ابو بکر صدیق بول کے آخر دینا دسو کیڑی گل ہے؟ تے مولا علی بول کے آخر دینے اندر نبی پاک تاں گئے نے اندر حسین دی ولادت ہوئی ہے تے عرشاں تو فرشتے مبارک دین آئے نے۔ ہن میرا جملہ قریب آ گیا تے تانوں دساں نا علی صدیق نو کہندے نے میں تانوں دساں نا کہ کنے فرشتے نبی پاک نو حسین دی مبارک دین آئے نے۔ ابو بکر صدیق بول کے آخر دینے دسو کنے فرشتے آئے نے؟ توجہ میرے بار رکھیا جے تے مولا علی شیر خدا بول کے آخر دینے اندر حسین دی ولادت نبی پاک نو عرشاں تو 4,24,000 فرشتے حسین دی مبارک دین آئے نے۔ 4,24,000 فرشتے اندر حضور نو مبارک دین آئے نے، اندر حضور نو مبارک دین آئے نے۔ جڑے پہلے تھوڑی دیر گزری کملی والے آقا بھی ٹھوڑے ٹھوڑے بارے آ گئی۔ حضرت ابو بکر صدیق نے سلام عرض کیتا ہے نالے کملی والے آقا نو مبارک دیتی ہے۔ سارے صحابہ کٹھے ہو گئے، سارے نے سلام عرض کیتا ہے، سارے نے مبارک دیتی ہے۔ ابو بکر صدیق نے عرض کی دی سونے جدو تسی اندر گئے سو میں مولا علی کھول کھڑا سا مینوں کہن لگے اندر 4,24,000 فرشتے آئے نے۔ میرے آقا مولا علی ون مخاطب ہو گئی، فرمایا علی تینوں کی میں پتا چلے آئے اندر فرشتے 4,24,000 نہیں؟ مولا علی عرض کی دی سونے آئی جدو تسی اندر چلے گئے سو میں علی نے ویکھیا ہے فرشتے ٹولیاں بنا بنا کے اندر جا رہی، ٹولیاں بنا بنا کے جا رہی۔ انہاں چو ایک فرشتہ بول کے کہندا ہے ساڈی تعداد 4,24,000 ہے۔ میرے آقا مسکرا کے آخر نے علی تیرا تو میں محمد صدقے جاواں رب نے تینوں فرشتیاں دی بولی بھی عطا کی تھی۔ میرے آقا نے فرمایا علی میں تیرے تو محمد صدقے جاؤں تینوں تے رب نے فرشتیاں دی بولی بھی عطا کی تھی۔ میرے آقا نے فرمایا ابو بکر ہوں تینوں میں بھی نہ کہ تجھے والی گل سناواں تو تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے انہوں پتا تسی تھک گئے ہو وقت بڑا ہو گیا میں آئی گل سنا کے اجازت چاہنا تو انشاءاللہ پھر زندگی نے وفا کی تھی تو پھر انشاءاللہ سناواں گے۔ میں نو تواڈے ذوق دا تواڈے سارے معاملہ دی سمجھ آ رہی ہے تو بس آ گل میں جلدی جلدی نہ پوری کراں تے ایک شعر پڑھ کے تو میں اجازت چاہنا شہادت علی حسن صاحب دار کر لو اللہ خیر کرے پھر صحیح کیونکہ میں نو سمجھ آ گئی بندیاں دی تسی ایک باری ذرا خوش ہو کے کہا جے ذرا سبحان اللہ۔ میرے آقا نے فرمایا ابو بکر تانوں ایک تعجب والی حیرانگی والی گل نہ سناواں؟ ابو بکر صدیق نے انج ہاتھ بن کے عرض کیتی ہوئے کہ سونیاں سناؤ نا۔ میرے آقا جدو بول دینے دے ایڈا مٹھا بول دینے جی میں کنہ وچ رس گول دینے وہ ایڈا مٹھا بول دینے گلہ گلہ وچ پتھراں کولوں ہی کلمے پڑھا لیں دینے۔ میرے آقا جدو بول کے فرمان لگے ابو بکر جدو میں اندر گیا نا تے اتھے ایک لنگڑا فرشتہ بھی آیا سی۔ توجہ میرے بار رکھو بھئی اس گل نو پیغام سمجھ کے لے کے جایا توجہ دے نال سنیا
میرے آقا نے فرمایا ابو بکر انہوں نے وچ ایک لنگڑا فرشتہ آیا سی تے او لنگڑا فرشتہ نہ میرے کول آ کے تے رو کے عرض کیتی سونیاں میرے واسطے دعا کرو میرے رب نے ہاتھ بھی کٹ دیتے نے میرے پیر بھی کٹ دیتے نے میرے پر بھی کٹ دیتے نے تے دعا کرو نا رب مینوں معاف کر دے تے میرے ہاتھ پیر ٹھیک ہو جاون میرے آقا نے فرمایا دس تیرے ہاتھ پیر تے پر کیوں رب نے کٹے سن بس توجہ رکھو تے اس گل نو دل دے اندر جگہ دے کے محفل دا پیغام لگ کے جایا جے توجہ میرے پر رکھیا جے میرے آقا نے فرمایا کیوں تیرے رب نے ہاتھ پیر کٹے انہیں عرض کیتی سونیا میں رب دے مقربین فرشتیاں دے وچوں ایک فرشتہ ساں تے میں اتھے عرش تے ویکھیا تے بیٹھیا زمین تے نظر ماری تے میں جدوں ویکھیا نا ایک لنگڑا انسان زمین تے رگڑ رگڑ کے اپنے آپ نوں چلدا پیا او دے کو صحیح ٹریا نہیں جا رہا تے میری زبان دے وچوں فرشتہ کہندا یا رسول اللہ میری زبان چوں نکلیا اے دے کو صحیح چلیا نہیں جا رہا اپنے آپ نوں ریڑ ریڑ کے پیا ٹردا ہے اے دے نال چنگا تے اینوں مر جانا چاہیدا ہے یا رسول اللہ جدوں میں اتنی گل کہی نا اللہ نوں میری گل چنگی نہیں لگی اللہ دی برکت اندر میرے الفاظ ناگوار گزرے چنیوٹ والے ہو یہ تقریر دا اے بھی پیغام ہے کوشش کریا جے کسی دا دل نہ توڑیا جے کوشش کریا جے کسی نو مندہ نہ کیا جے کوشش کریا جے کسی دے بارے گل کرن تو پہلا 100 واری سوچیا جے پتہ نہیں رب نو ناگوار نہ گل گزر جاوے او فرشتہ ہے او رب دے مقربین اعلی فرشتیاں دے وچوں ایک فرشتہ ہے میں کتاب دے اندر پڑھیا انہیں عرض کیتی سونیا جدوں میں اتنے الفاظ کہے نا اللہ فرمایا مینوں تیرا اے بولنا چنگا نہیں لگا اللہ نے غصے دے نال فرمایا فرشتیو اے دے ہاتھ بھی کٹ دیو اے دے پیر بھی کٹ دیو اے دے پر بھی کٹ دیو انہوں زمین تے گرا دیو انہوں آسمانہ تے رحمان دا ہاتھ کوئی نہیں سونے او دن گیا تے آج دا دن آیا انہوں رب نے ایک جزیرے وچ چھوڑ چھڑیا کئی سال میں اتھے پہ آ رہا تے آج حسین دی ولادت ہوئی نا تے سارے فرشتے آئے تے انہاں دے وچوں ایک فرشتہ مینوں جاندا سی تے مینوں باہوں پکڑ کے آکھدا ہے آٹ اور آج حسین دی ولادت ہوئی ہے تے آج نبی بڑے خوش نے دعا کروائیں گا رب راضی ہو جاوے گا اچھا رب تیرے تے راضی ہو جاوے گا میرے کملی والے آنکھاں نے عرض کی دی سونیا میرے واسطے دعا کرے آجے میرے کملی والے آنکھاں نے ہاتھ اٹھا کے دعا کی تھی جبریل امین علیہ السلام نے آنکھیں عرض کی دی کملی والے اللہ فرمار نے تھوڑی دعا قبول ہو گئی ہے انج کرو جڑے کمبل دے وچ حسین ولیٹے نہیں جڑے کمبل دے اندر حسین ولیٹے آئے او حسین دے جسم دے نال لگن والا او کمبل دے ذرا جلدی نال منگوایا جائے میرے کملی والے آقا نے او کمبل منگوایا ہے میرے آقا نو عرض کی دی سونے اللہ فرما رہے نے حسین دے جسم والا کمبل لیا کے فرشتے دے جسم دے نال لایا جائے میرے آقا نے فرشتے دے جسم دے نال حسین دے جسم والا کمبل لگایا ہے کمبل لگاون دی دیر فرشتے دے ہاتھ بھی ٹھیک ہو گئے پیر بھی ٹھیک ہو گئے پر بھی ٹھیک ہو جسم دے نال لگن دی دیر دے ہاتھ بھی ٹھیک ہو گئے پیر بھی ٹھیک ہو گئے تے پر بھی ٹھیک ہو گئے واہ حسین تیری عظمت تو صدقے جاواں واہ حسین تیرے کمالات تو صدقے جاواں ہن میں جڑا وعدہ کیتا شعر پڑھیے تے اگلی گل پھر بعدوں نہ لے میں شعر پڑھاں گا خیر البشر کی آنکھ کا تارا اس شعر دا مطلب ہے کہ کملی والے دیاں اکھاں دا تارا تے تساں اے انج ہاتھ کھڑا کرنا ٹنڈا ہاتھ نہیں بیمار ہاتھ نہیں تندرست بالکل فریش اے انج سیدھا ہاتھ کھڑا کر کے نہ حسین واسطے تے ہاتھ کھڑا کر کے تساں کہنا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے جدہ تے ہے نا او ہاتھ کھڑا کر کے آکھے گا خیر البشر کی آنکھ کا تارا سجے کبے ویکھا جڑا ہاتھ نہیں چکدا نال دا سہارا کرابے تو او دا ہاتھ کھڑا کر کے انہوں پوچھو تیرا دل نہیں کردا حسین واسطے ہاتھ کھڑا کر کے کہتے خیر البشر کی آنکھ کا تارا انجی میں شعر پڑھاں گا تو ساں حسین ہے دا نعرہ مارنا ہے خیر البشر کی آنکھ کا تارا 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 حسین ہے زہرا کا دل آرام دلارا دلارا جنہاں نے ہاتھ کھڑے کر کے نعرے مارے نہیں تسی بڑے مقدرہ والے
میرے آقا نے فرمایا صحابہ جڑا سامنے چھوٹا جنہ بچہ ہے مینو اس بچے نال پیارے صحابہ تسی گوارے آجے اس بچے نو میں نال جنت چ لے کے جاواں گا صحابہ عرض کی سونے کیا بچے نے بوتیاں نمازاں پڑھیاں نہیں بوتے روزے رکھے نے نیک عمل کیتے نے تا جنت دی بشارت پہ دین دے ہوئی میرے آقا نے فرمایا صحابہ نانائی ایک دن میں ویکھے آئے میرا حسین اگے جا رہے آئے حسین دے پیچھے یہ بچہ آ رہے آئے بچے دے پیچھے میں جا رہے آئے حسین نو نہیں پتا میرے پیچھے بچہ آ رہے آئے بچے نو نہیں پتا میرے پیچھے کملی والا آ رہے آئے ان چنے ہوٹ والے میں بولنا نہیں وہ جملہ کر کے وکھانا ہے توجہ رکھے آ جائیں میرے آقا نے فرمایا صحابہ میں ویکھے آئے جتھے جتھے حسین قدم رکھ کے قدم اٹھاندا ہے اے بچہ حسین دے قدماں نو لگن والی مٹی نو حسین دے قدماں نو لگن والی مٹی نو چم کے اکھاں نال لارے آئے چنے ہوٹ والے مینوں سچی دسے آ جائیں جڑا حسین دے جسم دے نال او قدماں دے نال لگن والی مٹی چم لوے او تے نبی نو چنگا لگدا ہے او پتہ نہیں کنا کو چنگا لگدا ہوئے گا جڑا حسین دے نعرے پہ ماردا حسینی جن حسینی جن حسینی جن حسینی جن حسینی جن سلام یا حسین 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 حضور دے غلاموں میں نو سچی دسیا جڑا قدمان لگن والی مٹی چومے ہو تے نبی پاک نو چنگا لگے تے جنت دی بشارت دین تے جڑا ایتھے بیٹھ کے حسین دے نعرے ماردا ہو رہے او کنا کو چنگا لگدا ہوے گا اوویں نعرہ مارنا میری تقریر دا حاجہ شعر پورا نہیں ہویا خیر البشر کی آنکھ کا تارا انجی پھر جواب دیا دے خیر البشر کی آنکھ کا تارا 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 ہر دور میں حسین ضرورت ہے وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 حسین ہے میرے استاد گرامی فرماندے نہیں جدوں کل قیامت دا دن ہوئے گا جنتی جنت چ ٹر جان گے دوزخی دوزخ چ چلے جان گے دوزخ جنت نو آکھے گی نی جنتے اج نمرود میرے کول ہے ابو جہل میرے کول ہے فرعون میرے کول ہے بڑے بڑے کافر میرے کول نہیں امیر امیر میرے کول نہیں جنت دس تیرے کول کی ہے جنت نو سمجھ نہیں آئے گی کی جواب دینا ہے اللہ فرمائے گا جنت تو انہوں جواب دے دے جنت بول کے آکھے گی کی ہویا دوزخ ہے نمرود تیرے کول ہے فرعون تیرے کول ہے شداد تیرے کول ہے شیطان تیرے کول ہے ابو جہل تیرے کول ہے یزید تیرے کول ہے حسن میرے کول ہے حسین میرے کول آج حسن میرے کول تے حسین میرے کول ہے اور خیر البشر کی آنکھ کا تارا آہا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے اور انج دیاں اکھاں دا تارا ہے انہاں دا سومن نو جی کرے تے ماں زہرا دی گود وچ جا کے سو جان جے کھیڈن نو جی کرن نبوت دے کندیاں تے چڑھ کے کھیڈ لین
نبوت دے کندیاں تے چڑھ کے کھڑ لین اس حسین نے کی عظمتاں سناواں میں اس پاسے ٹر پیا تے ٹائم بڑا لگ جانا ہے وہ مینوں بار بار اصرار کر رہے جی شہادت سنا دیو میں تے اپنے نوں مکا چھڑی سی گل جتھے رکھ کے میں چھڑ چھڑیا کام تے ہن وہ کہہ رہے ہیں شہادت سناؤ تے تہاڈا ارادہ ہے تے پڑھ دئیے پھر سبحان اللہ اللہ تعالیٰ وے تانوں سلامت رکھے انہاں یاد رکھے جے تہاڈا اس محفل بیٹھ کے جڑا سانس بھی لانا ہے نا امام علی مقام دا ذکر کرنا قرآن احادیث ایک سارا کچھ تے وراء الورائے نا نبی پاک دے نواسے دی محفل چ بیٹھ کے سانس لینا قیامت والے دن نسامت دا بھی مل پہ جانا دے قیامت والے دن نسامت دا بھی مل پہ جانا بس توجہ میرے پر رکھے یاد میرے امام علی مقام ایک ایک کر کے سارے شہید کری جا رہے 10 محرم الحرام دا جدو سورج طلوع ہویا نا جڑا میرے امام دی بارگاہ دے بیچ آندہ ہے میرے امام کو اجازت لے کے کربلا دے میدان میں چلا جاندے کدے علی اکبر کدے او چھوٹا جنہ علی اصغر کدے امام قاسم کدے غازی عباس علمدار کدے انو محمد کدے ابو بکر بن علی کدے عمر بن علی کدے عثمان بن علی جیڑا جیڑا آندہ ہے میرے امام کو لو اجازت لیندہ دے چلے جاندے با حسین تیری عظمتاں تو صدقے جاؤں جدو سارے شہید کر لینا تے آسمان ملوے کے عرضت کیتی ہوئے گی مالکہ میں سارے دے کے راضی میں اصغر دے کے بھی راضی میں اکبر دے کے بھی راضی میں عباس دے کے بھی راضی میں قاسم دے انہوں محمد سارے دے کے راضی ہیں تو راضی ہے تو یقیناً تو آواز ہوئے گی حسین میں تیرے تے انج دا راضی ہاں تو آج میرے نام تو شہید ہو چلے آئیں قیامت تک جڑا تیرے نام تو مر جائے گا میں اودے اتے بھی راضی ہو جاؤں گا جڑا حسین نے نام تو مر جائے گا رب اودے تے بھی راضی میرے امام علی مقام کربلا دے میدان دے اندر جاون دا ویلا آیا گرامی قدر قدرات 10 محرم الحرام دا جڑے ویلے دن آ گئے کہ کر کے سارے شہید ہو رہی جڑا آ رہا میرے امام دے کول اجازت لے کے کربلا دے میدان چ جا رہے آئی ان پیچھے میرے امام علی مقام رہ گئے نہیں امام علی مقام دی ذات رہ گئی ہے نہیں میرے امام علی مقام ان تھیار ہو کے چلے نہیں جڑے ویلے امام علی مقام چلے نہیں بہن زینب نے سرت نانے والی دستار رکھی ہے حضرت امیر حمدہ دا جوبہ ڈالے آئے کمر بند امام حسن دا بند لے آئے ہاتھ وچ تلوار ذوالفقار حیدری بابا دی پکڑ لئی ہے میرے امام ٹھرے ٹھرے اندر خیمے سے آ گئی آنکھیں اپنے پتر بھی مارے کربلا دے کھلے آ گئی آواز دی تھی ہے زین العابدین امام زین العابدین نے بول کے آنکھیں آئی کون ہے جڑا پردے سے اندر ڈے پیار پیا کردہ ہے کون ہے جڑا ڈے محبت نال پیا بلندہ ہے فرمایا تیرا بابا حسین آیا ہے عرض کی تھی بابا جی میں بڑا بیمار میرے قریب آیا جائے میرے امام نے فرمایا پترہ آج آخری باری دا ملن آیا پترہ میں ٹھر چلاوائی زین العابدین جدو اتنی گل سنی ہے اٹھ کے دروازے والے کسے والے دوڑن لگے نہیں بیماری دی وجہ تو زمین تے گر گئے نہیں میرے حسین نے پکڑ کے پتر نو سینے نال لایا ہے فرمایا بابا دیے جانے کتے چلائے عرض کی دی بابا جوان پتر دیوں دیا تسی کربلا دے میدان چ جاؤ گئی بابا میں جانا ہے فرمایا زین العابدین پترانا تیرا کربلا دے میدان اندر شہادت ایسا کوئی نہیں پترا تیرے بلوں میری نسل جاری ہونی ہے پترا تیرا بابا ٹھر چلے آئی امام زین العابدین بابا دیاں گلہ
سن کے پہ روندے نہیں اج باپ نے بچھوڑا پہنچنا جائیں اج باپ نے جدائیاں پہنچنیاں نہیں میرے حسین نے پکڑ کے سینے نال لایا ہے فرمایا زین العابدین پترائی عرض کی تھی بابا ایک باری کربلا دے میدان اندر جا لین دے آئی جدوں کل قیامت دن ہوئے گا میں اپنی دادی فاطمہ زہرا نو کی منہ بھی کھواں گائی علی اکبر نے سینے دے پھٹ وکھا لینے علی اصغر نے اپنے سینے دے پھٹ وکھا لینا ہے علی اصغر نے حلق تے لگیاں تیر وکھا لینا ہے ویر قاسم نے لاش دے ٹکڑے وکھا لینے چاچا عباس نے اپنے بازو قلم ہوئے وکھا لینے اونا محمد نے اپنا لاشا بھی کھا لینا ہے بابا جی دسو میں کی وکھاواں گا میرے امام نے فرمایا پترائی کربلا جدو ختم ہو جائے گی تیرے ہاتھاں پیراں چ بیڑیاں پہ جانیاں ہونے اونا دے نشان رہ جانے نے کل قیامت والے دن دادی نو نشان وکھا لینے نی زین العابدین پترا سینے نال لگ جائے اج او فیض تینو دے دے ماں جڑا بابا علی نے مینو دیتا ہے قیامت تک دے ولیاں نے فیض تیرے کھلو رہنا ہے میرے امام علی مقام اپنے پتر نو مل کے نکلے نہیں جڑے ویلے تیاری کرن لگے نہیں میرے امام گھوڑے وال جان لگے اکھاں دے وچوں ہنجو جاری ہو گئے او صابرہ بہن سیدہ زینب قریب آ گئیاں آ کے بول کے آخدیاں ویرائے علی اکبر نو الوداع کیتا نہیں روئے علی اصغر نو الوداع کیتا نہیں روئے قاسم نو الوداع کیتا نہیں روئے عباس نو بیٹیا نہیں روئے اج اپنی باری کیوں پہ روندے ہوئی میرے امام نے فرمایا بین کی دسائی جد میں راجہ نبی نو ہویا جبریل براق لے آیا جد علی ول چلے خیبر نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں واگا او پکڑن والا جدو وار حسین دا آیا پھر خیمے ابھی نکلی زینب او صبر کا منہ تے پایا پکڑ رکابے گھوڑے دی آنکھیں لے چڑھ امڑی تے جایا میرے امام علی مقام بول کے آخر نے بہن علی اکبر نو میں تیار کیتا قاسم نو میں تیار کیتا عباس نو میں تیار کیتا سارے نو میں تیار کر کے الوداع کیتا اج حسین دی باری کو تیار کرنے والا ہی کوئی نہیں اج کوئی حسین نو الوداع کرنے والا ہی کوئی نہیں میرے امام علی مقام اپنی باری جدی تیاری ہو گئی وہ سر تے دستار نانے والی رکھی حضرت امیر حمدہ دا جوبہ ڈالے حضرت امام حسن دا کمر بند پٹکا بند لے آتے بیچ بابا مولا علی والی تلوار پکڑ لی جہاں لگے نا تے سیدہ زینب بول کے آخریاں بیرہ ایک منٹ ٹھہری اندر ٹولیاں گئیں نا تے کچھٹی جی چادر لگے آئیں تے آکے بیر دے کندے گا ترہ کے آخریاں لے بیرہ ہونا لوڈائی بول امام علی مقام بول کے آخریاں بینا اے چادر کی دیئے اے کتھوں آئی کیڑی چادر تے سیدہ زینب رو کے آخریاں بیرہ اے او چادر جڑی ماں فاطمہ نے منو جدی اما فاطمہ نے بول کے آخیا سی زینب او جدو کربلا دے میدان دے اندر نانے جی دستار حسین رکھے گا
اور جدو ویر حسن دا کمر بند بنے گا، اور جدو بابا علی والی تلوار پکڑے گا نا تو میرے حسین دے کندیاں تے ماں فاطمہ دی چادر رکھیں گی، میرا بھی کربلا چیزا بہ جاوے گا۔ میرے امام علی مقام کو تیار ہو کے جامن لگے نا، گرامی قدر قدرہ جڑے بلے امام علی مقام کربلا دے میدان بل جامن لگے نہیں، ادھروں سیدہ زینب ٹریاں ٹریاں اپنے پترہ دے لاشے تے آ گئی آئیں، آکے فرمان لگیاں بے اونا محمد جلدی اٹھو، او جاؤ جا کے مامن روک لبو، مامن ٹھر چلے جائیں، او شہر بان ٹریاں ٹریاں زین العابدین کو لے آ گئی آئیں، آکے آخدیاں زین العابدین پترہ جلدی اٹھو بابا نو روک لے، او بابا ٹھر چلے نہیں، میرا امام علی مقام کربلا وال جان لگئی، ادھر چھوٹی جی میرا امام دی سکینہ ہے، او سیدہ سکینہ بے خوش ہو گئی آنے، عرض کی دی اے حسین ذرا سکینہ نو خوش دلوایا جائے، میرا امام نے سکینہ نو خوش دلوایا ہے، سیدہ سکینہ نے عرض کی دی بابا کتھے ٹر چلے ہو، فرمایا تھی یہ کربلا دے میدان اندر چلام آئی، عرض کی دی بابا جڑا گیا مڑا واپس نہیں آیا، بابا جی تسی نہ جایا جائے، او سیدہ سکینہ او دا ویر اکبر گیا نہیں روئی، او دا ویر اسگر گیا نہیں روئی، او دا چاچا عباس گیا نہیں روئی، امام قاسم گیا نہیں روئی، اج باب ٹھر چلائے، سیدہ سکینہ رو کے بابا نو آخ دیاں نے، بابا جی چھڑ کے نہ جایا جائے، بابا جی بچھوڑا پا کے نہ جایا جائے، بابا جی توانو پتا ہے میں تو اڈے سینے دے چھڑ کے لیٹ کے سوندی رہی آئی، بابا جی دسو میں کدے نال سوماؤں گی، میرے امام نے فرمایا تھی ہے تو یہ اپنی ماں دے نال سویا کریں گی، عرض کی دی بابا ماں دے نال بھی رسگر سوندا ہے، میں تھوڑے نال سنی، فرمایا تھی یہ کربلا دا قانون بدل گیا ہے، آج تو بہت اسکر میرے نال سوئے گائی، تو یہ اپنی ماں دے نال سویا کرے گی، یہ پیچھے ہو جائیں، عرض کی دی بابا ایک آخری سوال دا جواب دے آجائیں، بابا جی دسو یتیم کنو کہندے نہیں، میرے امام نے فرمایا سکینہ انج دیاں گلاں کیوں پئی کرنی ہے، عرض کی دی بابا مخامیاں بچ سنیا ہے، پپا یماں پئیاں کہندیاں نے، سکینہ نے ہن یتیم ہو جانا ہے، فرمایا سکینہ جنہ تھیاں دے باپ ٹر جاندے نہیں، او بچیاں یتیم ہو جاندیاں نہیں، عرض کی دی بابا جی پھر چھڑ کے نہ جایا جائیں، تو ساتے میں بکھیا ہے، انہ تیاں دا باپ دے نال بڑا پیار ہوندا ہے، اے تیاں باپ دے نال بڑی محبت کر دیاں نہیں، اے باپ دا بھی چھوڑا برداشت نہیں کر دیاں، اے تیاں لئی پردیس وے باب لائیں، تے پترا لئی جاگیراں، چپ رہنا موہ کچھ نہ کہنا، تیاں دیاں تقدیراں، میرے امام علی مقام کلے کلے نو مل کر روانہ ہوگی، بس اختصار نہ عرض کرا، میرے امام کربلا دے میدان چاہیں، اتمام حجت واسے خطبہ دیتا فرمایا، او یزیدیو میرے والبے کو میں او حسین جیسے نبی دا تُسا کلمہ پڑھے او سے نبی دا کندی کندے چڑھ کے کھڑتا رہے ہوں، میرے والبے کو اور جیسے نبی دی شفاعت طلبگاروں میں اسے نبی دا لباسا ہوں، اور نبی دی زبان دے چوسے لیتا رہے ہوں،
اے یزیدیو میرے وال ویکھو دنیا تے آخرت کے برباد نہ کر لیا انہاں چو ایک یزیدی بول کے آخدا حسین جلدی کر نماز دا ویلا سا نماز پڑھنی ہے واہ نمازیو صدقے جامع تواڈی نماز تو اور جس حسین نو شہید کرنا ہے نماز پڑھ کے اسے ہی حسین تے نماز بچ درود بھیجنا ہے اور دسو حسین تو بغیر نہ نماز کی میں قبول ہوے گی میرے امام بھائی علی مقام کلے کلے دے نال جنگ لڑ دے جڑا اگے آندا مولی دی طرح کٹ دے جا رہے جڑا اگے آندا کٹ دے جا رہے انہاں دے وچوں ابن سعد شمر سارے بول کے آخر نے ایک دم حملہ کر دیو سارے نے ایک دم حملہ کیتا بل المختصر کہ میرے حسین نو تیر وجے تے میرے حسین کوڑے تو زمین تے آ گئے شمر لانتی میرے امام دے سینے تے بیٹھ کے نہ تے انہیں کھنجر دے نال آپ دا سر مبارک نو شہید کر چھڑے میرے امام علی مقام دا سر نیتے تے نوک تے چھڑیا خدا بھی فرمایا ہوئے گا یدیدیو تسا حسین دا سر نیتے تے نوک تے چڑھ چھڑیا ہے تے آج ویخ لوگو اور سر کٹا کے آج بھی توڑے تو اچھا نظر آ رہا ہے تسی آج بھی نبی ہو آج بھی اچھا ہے میرے حسین دا آج بھی نام جندہ ہے اور جنہ پانی پیندے رہے وہ آج مر گئے جنہ صبر دا دامن پکڑ کے رکھیا ازمائش دے اندر پورا امتحان دے کے صبر دا دامن پکڑ کے رکھیا وہ آج بھی حسین زندہ ہے وہ آج بھی زندہ ہے میری تقریر ختم ہو گئی آخر تے ایک شعر حضرت سخی سلطان باہو دا اسے ہی والے نال پڑھ کے تے میں اجازت چاہاں آخری واری ٹھل لا کے اچھی واری ذرا کیا جو سبحان اللہ عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کلم اٹھائی تے آپ فرما دے نہیں عشق حقیقی ایسا یہی جاننا جنہ قتل مشوق دے عشق نہ چھوڑنا تے مکھ نہ موڑنا پاویں سہ تلواراں کھلے اونچت ول ویکھنا راز مہید اتے جا سنوں سے پلے او سچا عشق حسین علی دابا ہو سچا عشق حسین علی دابا ہو سر دے راز نہ پر